بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے پیارے دوست۔ آج تک میں وزٹ کروینا 1947 پاکستان بنائی تے اتنا پاکستانی رانن تحصیل درابن تک لکھینے تے تحصیل درابن دے شہر لکھینے۔ سب کو پہلے اے شہر آ گئے شاہ دی تلائی، اتلی شاہ دی تلائی تے پہنچ چکا تے این شاہ دی تلائی اے لوگ علاقے دے بڑے سودے لوگ سادے سودے لوگ ہیں تے بڑے پریشانیاں چھن۔ دیکھ سکدے وے نہ اتنا کہیں قسم دا صحیح روڈ ہے، نہ کہیں قسم دا اتنا صاف پانی پیون دا ہے، نہ اتنا کہیں قسم دی ہسپتال ہے، نہ اتنا کہیں قسم دا سکول ہے پڑھن واسطے، نہ انہاں لوکاں دے بارش لائے پوے تے ای کو علاوہ انہاں دا کوئی وسیل ہیں، مال پلیندن تے بس کوئی فصل تھی پوندن تے کھاندے پیندن۔ تا اے لوگ بھی پاکستانی ہیں، انہاں دا دل بھی آدھے جو بھی سارا روڈ ہوون، ساریاں گلیاں ہوون، سارے بجلیاں ہوون، سارے ہسپتالاں ہوون، سارے بچے سکول پڑھن۔ تا حالے تک اوہ پچھو تے آندے پن۔ تا اے جناب علی کوڑی دا شہر ہے، ہیٹلی کوڑی۔ تا این ٹیم مدے مقابلے اتنا بہوں پالٹیاں ہیں تے این دفعہ انہاں پیپل پارٹی کو چنے تے بے پیپل پارٹی سارے علاقے دے کام کرے سی۔ تا این ٹیم تحریک انصاف تے پیپل پارٹی تھا ہے۔ تا دیکھ دے پائے بھی ایک پارٹیاں تقریباً اتنا ختم تھی چکے ہیں۔ تا این تحصیل درابن دے لوکاں پیپل پارٹی کو بہت بڑی اتنا انہاں سرپرائز لیتے، اتنا تحصیل ناظم کو لا کے تے ایم این اے ایم پی اے سارے کو انہاں جیتوائے۔ تا دیکھ سکتے ہوئے تحصیل ناظم تا سردار ہمایوں خان ہے، ان دے بعد ایم این اے سے فتح اللہ خان ہے، ایم پی اے سردار احسان خان ہے۔ تا ان دے بعد تمہارے سامنے ضلع ڈیرہ اسماعیل کو بہت زیادہ این ٹیم اللہ پاک راضی تھا ہے۔ 3 سال پہلے مفتی محمود رحمت اللہ علیہ، ان دے بعد وزیر اعلیٰ ضلع ڈیرہ اسماعیل خان دا کوئی بھی نہیں بنیا۔ تا ان دے بعد سردار علی امین خان بنے۔ تا تمہارے سامنے گورنر صاحب کنڈی صاحب بنے تا اوہی ضلع ڈیرہ اسماعیل خان دے۔ تا اے اتلی کوڑی دا شہر آ گئے تے تو کوئی اتلی کوڑی دکھیندا پیاں تے اتلی کوڑی دے دکان ہیں تے پیپل پارٹی تے تحریک انصاف کل سوا اتنا بیا جھنڈا میں نہیں ڈٹھا۔ تا اے لوگ شدے محروم ہیں، تمام کھمبے کھڑن تے بجلیاں کونی وچ۔ تا انہاں دے کہیں قسم دے روڈ کونی ہے، دیکھو سیبے پل ٹوٹی پئی ہے۔ اے دیکھ سکتے وے اتنا کہیں قسم دے اتنا کوئی گڈیاں نہیں چل جاں، انہاں دے کوئی مریض تھی ونجن کہیں قسم دا انہاں کول کوئی سہولیات کونی۔ تا این ٹیم اے دید رکھی کھڑن پیپل پارٹی دے روڈ دے اتے رستہ کونی، تلو رستہ ہے، پلاں اکثر ٹوٹیا پن۔ تا اے دیکھ سکتے وے پیپل پارٹی این ٹیم اے دیکھنو۔ تا اے تو کو آج میں وزٹ کروینا مکمل موسسائی شریف تک۔ تا آج وقفے نال تو کو سارا علاقہ دکھینے ہیں۔ تا اے دیکھ سکتے وے اے غیب پائے تھیا تا جیرے ٹائم اتنا پانی آویں دے تا اتنا کہیں قسم دی سہولیات کونی۔ تا اے جیرا شہر ہے سامنے نظر آندا پائے اے وستی درکھانا دی سڑیندی ہے۔ تا درکھانا والی وستی ہے سامنے اوبے پاسو روڈ دے ہے۔ تا اے دیکھ سکتے اتنا کہیں قسم دے پلاں دیکھو تا روڈ دیکھو، اتنا کوئی چھوٹا ڈالا کوئی گزرے نہ تا کہیں قسم دے اتنا سواری ختم تھی چکی ہے۔ اے 14واں روڈ ہے جیرا تحصیل پروے دے نال لکھ دے تے 14ویں تے ویندے موسسائی ویندے تا اے بکھی ویندے سارے شہر ہیں، کوٹ موسیٰ ہے۔ تا ایڈو اللہ تو کو نیکی دے وے مٹیں دا شہر پائے تھیا۔ تا ایڈو کوڑیاں پائن تھیاں، شاہ دے تلائیاں ہیں۔ این روڈ نال کافی اگو تے ویندے پن تو کو میں جیرے علاقے دکھے ساندا انشاءاللہ تو کو وزٹ کرے ساندا جو کیری جاتے کتنے تا روڈ ہیں، کتنے تا سہولیات ہیں پانی پیون دے۔ او انہاں لوکاں کول پتہ کرے سن جو بھی لوگ انہاں لوکاں کول بھی پانی دے کیا پتوارے تے مسائل ہیں، او سارا تو کو انشاءاللہ دکھے سوں پروگرام۔ تا اے ویندا پائے مٹیں دے شہر دو روڈ۔
اے مٹیندو انتے پھر ویندے اے روڈ مٹیندو ویندے تے اس جرا روڈ جرا میں ہن گدی ویندا تے اے تو کو گھن ویسو انشاءاللہ 14ویں مسعود شریف دو تے اے سارا اے روڈ ویندا پنے تے اے روڈ تے دیکھ سکدے وے موٹر سائیکل دے برابر بس جا کوئی چھوٹی گڈی ونجے جے دیکھ سکدے وے پاسے بھی کھادے پن تے اے روڈ دے کوئی حالات کونی تے جیڑے ٹائم پانی آ ویندے تے اون ٹائم تے انہاں دے رستے بھی کٹیج ویندن تے بھاویں مردہ مر ونجے بھاویں جو کوئی تھی ونجے جے لئی تاں غیپاں دے پانی آ ویندے نہ پلاں تے حساب کتاب ہوندے نہ چلدن کائیں قسم دا ٹریفک ٹریکٹر ٹرالی تے کوئی گھن ونجن تے بئی گال ہے نہ تے کائیں قسم دا اتنی چکناٹ مٹی ہے تے اتنا شدید روڈاں دی ضرورت ہے اے لوگ انتظار ہی چین MNA MPA تحصیل ناظم تے وزیر اعلیٰ تے گورنر صاحب تے تساں مہربانی کرو ڈیرا اسماعیل خان اج بن گیا تے ٹھیک ہے نہ تے وڈا ہی بھلا میں کو نہیں نظر آندا پیا جو کوئی ڈیرا اسماعیل خان بھلا بن ونجے کیوں جو اتنے علاقے دے MNA MPA وزیر اعلیٰ گورنر مکمل اے آگئے بکھی دے شہری تا ذوالقرنین شاہ دی جا ہے بیٹھا کے تا اے سارا تو کو دکھینے اے ذوالقرنین شاہ صاحب دے پوتر دی ڈاکٹر دی دکان ہے تا اون دے سامنے اے ذوالقرنین شاہ دے اے جا ہے پیر صاحب بیٹھن تا ہے تا اے سارا تو کو وزٹ کرا کے انشاءاللہ وات اگو تے وینے اگو کیری جاتے اے صاحب اے شاہ صاحب اے بھائی پیر دی جا ہے تا انشاءاللہ وات اگو تے اگو تے ویسوں وات مین روڈ تے پہنچ گئے وات اللہ دے حکم نال اگلے چکر تے تو کو دکھیسوں